سنیاں دے ان سنی انہاں نال پیار کردے نے تے کدی سوچیا کر جڑے نبی دے دروازے تے دلہا بن کے آئے نے او شان والے نے کہ او کڈی شان والے ہون گے جنہاں دے دروازیاں تے میرا محمد آپ دلہا بن کے تشریف لے گئے نے او ابو بکر دا دروازہ ہوئے او حضرت عمر دا دروازہ ہوئے او حضرت ابو سفیان دا دروازہ ہوئے میرے معزز سامعین توجہ میرے معزز سامعین آقا پھر گئے نے چوتھی مرتبہ مسجد نبوی دے اندر پھر سلسلے دے وچ رکھ لیا اثر رکھ لیا واپس آئے نے تے حضرت عائشہ نے عرض کی دیا تا ہن سمجھ نہیں آ رہی اگلیاں 6 رکعتاں تے رب کولوں منگن واسطے سن اے 2 رکعتاں تے سجدے کیوں نے فرمایا عائشہ میں اللہ دا شکر کیوں نہ ادا کراں جن نے مینوں عثمان ورگا سخی عطا فرمایا ہے میں اللہ دا شکر کیوں نہ ادا کراں جن نے مینوں سخاوت دا طوفان عثمان دیتا ہے جن نے مینوں عثمان دیتا ہے جن نے جنتی دیکھنا ہوے عثمان نو دیکھے جن نے جنتی دی حیا دیکھنی ہوے عثمان دی حیا دیکھے جن نے جنتی دی چال ڈھال دیکھنی ہوے عثمان غنی دی چال ڈھال دیکھ لوے عرض نہیں کر رہا سا آقا نے فرمایا میرے حوض سے میرا ابو بکر بھی نال میرا عمر بھی نال میرا عثمان بھی نال بولو میرا علی بھی نال آقا دی آن گے صحابہ بنڈی آن گے صحابہ دیتی آن گے انشاءاللہ میں تے تسی نالے کوثر پیندے ہوواں گے نالے اکھاں نال دیدار مصطفیٰ کردے ہوواں گے اج 14